میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اور ایک بات میں کرنا چاہنا وا جڑے اللہ دے ولی نے یعنی جڑے دربار بنے نے جڑے قبراں دے اندر اللہ دے ولی نے انہاں دی قبر تے جاندے انہاں دے روضے تے جاندے ہو قبر تے جاندے ہو قبر تے جانا ممانت نہیں ہے کوئی اہل حدیث منع نہیں کر سکتا کوئی اہل سنت دا جوان منع نہیں کر سکتا کوئی دوست دیوبندی منع نہیں کر سکتا قبر تے جان دی ممانت نہیں ہے بھاویں عام بندے دی قبر ہوے بھاویں اللہ دے ولی دی قبر ہوے قبر تے جان دی ممانت نہیں ہے ممانت کس بات دی ہے قبر تے جا کے سجدہ نہیں کرنا اکلے پک چا رہا ہے پیر نصیر الدین نصیر رحمہ اللہ دا جتھے لیکن اللہ والی قبر تے کروڑ حرام دا نزول فرمائے پیر نصیر الدین نصیر توحید بیان کرنے والے اللہ رب العالمین دی ربوبیت بیان کرنے والے بیان فرما رہے سن قبر تے چپڑا کوئی اہل سنت دا عالم اجازت نہیں دے سکتا اجازت کیویں دے کیونکہ رب دا قرآن اجازت نہیں دیندا سونے مصطفیٰ دا فرمان اجازت نہیں دیندا اہل حدیث والے سنت دے نوجوانوں دیوبند نوجوانوں قبر تے جان دی اجازت ہے مگر قبر تے جھکن دی اجازت نہیں ہے قبر تے سجدہ کرن دی اجازت نہیں ہے قبر تے رکوع کرن دی اجازت نہیں ہے قبر والے کول منگن دی اجازت نہیں ہے بلکہ دعائیں کرنی اللہ سونےا اے تیرا نیک بندہ بنا تیرا باپ اتنے اور درجہ بلند کر دے اتنے تیری جناب دا تیرا مقام تیرے قریب پہنچنے واسطے اللہ اس بندے نے ولایت حاصل کرنے واسطے بڑی محنت کی دنیا میں یا اللہ جویں تیری عبادت کرتا رہے مینوں بھی ایویں عبادت کرنے والا بنا مینوں بھی ایویں اپنا برگزیدہ بندہ بنا لا اللہ دی قبر تے کروڑاں رحمت دا نزول فرما دے ساڈے اندر تے دوسرے بھائیاں دے درمیان اندر فرق ہے دے اسی اللہ دے ولیاں دی قبراں تے جائیے اسی انہاں دے درجات تے بلندی دی دعا کرنے آ او قبراں تے جان تے اپنا رونا انہاں دے سامنے رکھ دے نے اپنی پریشانیاں انہاں دے سامنے رکھ دے نے اپنی مصیبتاں انہاں دے سامنے رکھ دے نے اللہ فرماندے نے میرے نیک بندیاں نے دعا کرو پریشانیاں میں کر دے سونیا بھاویں کسی نے چوریاں کیتیاں ہونگیاں بھاویں کسی نے شراباں پیتیاں ہونگیاں بھاویں کسی نے غلط کیتا ہوئے گا آپ نے فرمایا ہاں دوسری مرتبہ پھر جناب حضرت نے بھی سوال کیتا بھی چلو مشرف تو اللہ نے معاف نہیں کرنا باقی گناہ کیتے ہوں گے پھر اللہ معاف کر دے گا آپ نے فرمایا اللہ جنوں چاہے گا معاف کرے گا تیسری مرتبہ پھر سوال کیتا آپ نے فرمایا حضرت تیری ناک خاک آلود ہو جائے اللہ جنوں چاہے گا معاف کر دے گا حضرت حضرت پھر جدوں بھی یہ روایت بیان کرتے سن نا تے پھر آپ دے کدے یاد آنا یا بڑا حضرت تیری ناک خاک آلود ہو جائے اللہ باقیاں نوں معاف کر نبی پاک دی بات نو دہرانا بھی صحابہ انہوں اجر سمجھتے انہوں مقام سمجھتے یعنی باقی جڑے گناہ نے اللہ چاہے گا گناہ نو معاف کر دے گا لیکن جنہیں رب دے علاوہ کسی اور نو پکارے رب نو معاف نہیں کرے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے مولا فرماتے ہیں وَمَن یُشْرِکْ بِاللَّهِ جس بندے نے اللہ تعالیٰ دے نال کسی نو شریک ٹھہرایا فقد افترى اسما عظیما انہیں بہت بڑا بہتان بنیا انہیں بہت بڑا جھوٹ بولیا انہیں بہت بڑا دھوکا کیتا انہیں بہت بڑا اللہ تعالیٰ دے مخالف بہت بڑا پروپیگنڈا کیتا مولا فرماتے ہیں وَمَن یُشْرِکْ بِاللَّهِ فقد افترى اسما عظیما انہیں بہت بڑا بہتان بنیا جنہیں رب دے علاوہ کسی اور نو خالق دے مالک جانے اللہ دے علاوہ کسی اور نو رازق دے داتا بنے اللہ فرماتے ہیں الم تر الی الذین یزکون انفسهم یہ لوگ چاہتے ہیں کہ یہ لوگ اپنی صفات ساڈے وجود پاک نے بل اللہ یزکی من یشاء ولا یظلمون فتیلا اللہ تعالیٰ فرماتے ہیں یہودی آپ دے سار یہودی اتنا کرتے سن نصیب پاک ساتوں تے کوئی پریشانی نہیں ہے بعد یہود آپ دے سار اسی چاہتے ہیں جہنم وچ رہنا ہے پھر جنت وچ ٹر جانا ہے بعد یہودی آپ دے سار اسی امام اپنے بچیاں نو پڑھاتے ہیں اگر نماز پڑھنی ہوندی اگر عبادت کرنی ہوندی چھوٹے بچیاں دے کولوں کروایا کرتے سار ساڈے امام گناہاں تو پاک نے لہذا اسی بھی جنت وچ ٹر جاواں گے اللہ تعالیٰ فرماتے ہیں کدے بھی نہیں ہو سکتا کسی پاک دی وجہ تو اللہ نہ پاک نو معاف کر دے کسی پاک دی وجہ تو اللہ کسی قاتل نو معاف کر دے اونی دیر رب معاف نہیں کرے گا جنی دیر بندہ خود توبہ یہودی اپنے بچیاں میں امام بناتے سن بھئی یہ نہ گناہ نہیں کیتے ہوئے اسی تے گناہ کیتے نے ساڈا امام پاک بن جاتے سی پاک ہونا اللہ فرماندے نے خود ہی وجہ تو تواڈے گناہ چھپ سکدے اگر کوئی امام ہے
غلطی کرتا ہے گناہ کرتا ہے اول انہوں روکو اچھی انداز ہے خدا ادب بھی ملوز خاطر رکھو کیونکہ انہوں رب نے یہ مقام دیتا ہے انہوں اللہ نے یہ عظمت دیتی ہے کہ خدا ادب بھی ملوز خاطر رکھو تو سمجھاؤ پھر بھی اگر وہ باز نہیں آتا تو تسی وہ پیچھے نماز پڑھ دیو کہ اپنی نماز میں شک نہ کرو وہ اپنے گناہ دا حساب دے گا رب تو نماز دا اجر دے گا وہ اپنے یہ نہ کہ میں دے پیچھے پڑھنی تو ویسے ہی نہیں ہوتی بہانا مولوی دا پڑھنی اور پڑھنی تو آپ ہی نہیں ہوتی مسجدیں تو آپ نہیں بننا ہوتا مسجد کیوں نہیں کہ چودھری صاحب رانا صاحب رہ صاحب ملک صاحب وہ مسجد کیوں نہیں آتا مولوی نہ میری نہیں پڑھتی تیرا حساب مولوی نے لینا ہے کہ سونے رب نے لینا ہے جب رب پوچھے نمازاں کیوں نہیں پڑھی ہوتے بھی آکھی مولوی نہ میری نہیں سی پڑھتے ہوتے پھر حساب جڑا لگنا ہے وہ شاید ایسی خبر ہو جائے جڑا رب نے سامنے آکھے گا نا بھی تو امام مقرر کیتا جنہوں تو اتنا مقام تے مرتبہ عطا فرمایا وہ جڑا میری نہیں پڑھی پھر اللہ اسے پوچھ لے اگر امام میں غلطی ہے سمجھاؤ اگر وہ بات نہیں آ رہے آپ اسی پیچھے نماز پڑھ رہے ہو تو اڈی نماز اللہ قبول فرمایا وہ اپنے گناہ کا حساب ضرور دے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے ایویں یہودی آتے ساڈے امام تے پاک نے ساڈے تے جناب دے امام بڑے پاک نے اسی گنہگار پھر بھی جنت دے ٹر جاواں گے اسی آپ ہی پاک ہو جاواں گے سانوں کسی نے نہیں پوچھنا بعد یہودی گل کرتے اسی اللہ تعالی دے بیٹے ہاں نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ اسی اللہ تعالی دے بیٹے ہاں سانوں رب نے جہنم وچ سٹنا ہی نہیں ہے اللہ فرماتے نے نا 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 اے نہیں ہو سکدا بلکہ بل اللہ یزکی من یشاء ولا یظلمون فتیلا پاک دے وہ بندے جنہوں رب پاک کرے پاک دے وہ بندے جنہوں اللہ پاک کرے اور مولا فرماتے ہیں ولا یظلمون فتیلا اللہ تاکہ دے برابر بھی کسی سے ظلم نہیں کرے گا کتنی باریک مثال اللہ نے بیان فرما دی ہے ولا یظلمون فتیلا اللہ تاکہ دے برابر بھی کسی سے ظلم نہیں کرے گا انظر کیف یفترون علی اللہ بالکذب وکفی بہ اسما مبینا اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی دیکھو نا کس طرح لوگ جھوٹ بولتے ہیں یہ جھوٹ بولتے ہیں کہ اسی اللہ دے پتر آ یہ جھوٹ بولتے ہیں کہ اسی پاک آ یہ جھوٹ بولتے ہیں کہ اسی دے جنت وچ جانا ہے یہ جھوٹ بولتے ہیں کہ چند دن نال جہنم وچ سٹیا جانا ہے اللہ فرماتے ہیں وکفی بہ اسما مبینا کتنا کھلا جھوٹ بول رہے ہیں کتنا بڑا جھوٹ بول رہے ہیں الا تر الی الذین اوتوا نصیبا من الکتاب یؤمنون بالجبت والطاغوت ویقولون للذین کفروا هؤلاء اهدی من الذین آمنوا سبیلا